نہ ہم سفر نہ کسی ہم نشین سے نکلے گا ہمارے پاؤں کا کانٹا ہم ہی سے نکلے گا اسی پاکستان دے شہریاں اور اس ملک دا آئین سانو برابر سے یکساں حق دین دی ضمانت دی گل کردا ہے لیکن اے ضلعی انتظامیہ دا 8 سال تو وتیرا بنے ہیں کہ ہر سال ساڈے پینڈ پرا اپنے کرسمس دیاں خوشیاں انہاں سڑکاں تے ذبح کر دیندے نے اور انہاں دے ترلے منتا کر کے اپنی محنت تے اپنے حق تے اپنے خون پسینے دی کمائی منگدے نے اور میں سمجھنا کہ جس ملک دے حاکم اپنے مزدوراں نوں اپنے لیبر نوں انہاں دی عیداں تے خوشیاں تو پہلا انہاں دا تنخواہ نہیں دے سکتے انہاں دے خون پسینے دی کمائی نہیں دے سکتے تے بابا نجمی کہندا ہے کہ اس ملک دے حاکم کتے نے اس ملک دے حاکم خون کیونکہ اے ساڈا خون پسینہ چوری کر کے لٹ کے تے چند سرمایہ دارا کمپنیاں دا ٹھڈ پال دے پئے نے جے آ کے سارا سد زیادتی ہے اور پاکستان آئین دا آرٹیکل 11 جبری مشقت تے پابندی لاندا ہے لیکن تین تین چار چار مہینے تو اے سارے کو جبری مشقت لے رہے نے اور ساری تنخواہ نہیں دے رہے یعنی کہ قانون کی خلاف ورزی ہے اور اسی سمجھنے ہاں کہ اج وی 2 ہفتے تو تسی پورا من احتجاج کر رہے ہو کدی ایتھے بیٹھ دے ہو کدی ضلع کونسل چوک چ بیٹھ دے ہو لالا جی تے برار بھائی تیڈی قیادت کردے نے انہاں نے مطالبات کردے نے لیکن میں سمجھنا کہ ہن انہاں نوں فیصلہ کرنا پئے گا کہ اس سال تو بعد آئندا تو ہمیشہ ساڈے لوکاں نوں انہاں دی تنخواہاں انہاں دی جتنے بھی واجبات نے او دسمبر دے پہلے ہفتے دے وچ ادا کیتے جان سن تاکہ لوک جڑے نے اپنی خوشیاں منا سکن اور اینوں وائنڈ اپ کردے ہویاں جڑے ساڈے لوک بیچارے دوران ڈیوٹی میں سمجھنا کہ جڑا ورکر دوران ڈیوٹی جاں بحق ہو جاندا ہے او شہید دا درجہ نوں ملنا چاہید ہے اور ساڈی سازی دا تے پاکستان جیڑا بندہ فوت ہوندا ہے او دی دئیت مقرر کردی ہے 3,306 گرام چاندی دی قیمت جدی کہ تقریباً 50-52 لاکھ روپیہ قیمت بن رہی ہے اج دے دور دے وچ تے جڑے ساڈے لوک مردے نے انہاں نوں کی ملدا ہے کچھ بھی نہیں دیندے انہاں نوں یا لارے دیندے نے جھوٹیاں تسلیاں دیندے نے تے بس یا کوئی چھوٹی موٹی نوکری تے انہاں دے بچے لا کے تے فارغ کر دیندے نے اے بہت وڈی زیادتی ہے میں سمجھنا کہ اے وی اج اسی مطالبہ کرنے ہاں کہ جڑا سینیٹری ورکر جڑا یا کوئی بھی ساڈا جنیٹوریل سروس دے وچ نہ ساڈا پینٹ پراوے اگر حکومت نے ڈیوٹی او کم دی وجہ نہ او دی جان چلی جاندی ہے او شہید ہو جاندا ہے تے اون پوری دئیت دی رقم جڑی تازی دا تے پاکستان چ مقرر ہے او دتی جاندی ہے تے اج میں اور میری ساری جماعت اسی تہاڈے نال ہاں اسی تہاڈے نال بیٹھے ہاں تے حق دی آواز بلند کر رہے ہاں تے اسی وی انہی دیر تک تہاڈے نال آواز بلند کردے رہاں گے جنی دیر تک ساڈے جڑے نے واجبات اور ساڈیاں تنخواہاں نہیں دتیاں جاندیاں بہت شکریہ